سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ انیاس حسین بھٹی نے اک گانا گایا سی بڑا پرانا، دنیا مطلب دی او یار، دنیا مطلب دی او یار، مطلب ہووے تے پیار وی کردے، ظالم دنیا دار، دنیا مطلب دی او یار۔ اج وی ایہو گل آ، اج وی ایہہ گل سچی تے کھری اے۔ مطلب ہووے تے لوک ہتھاں تے چکدے نیں۔ پنجابی چ کہندے نیں نا، مطلب ہووے تے لوک کھوتے نوں وی پیو کہہ دیندے نیں، تے مطلب نکل جاوے تے اکھاں متھے تے رکھ لیندے نیں۔ تے ایس گل دی ونڈ میرے مکھن، میری ملائی تے میرے چن تے میری گل من، ناصر مدنی صاحب نے کجھ انج کیتی اے۔ اوہ وی ویکھو، سوچو، سمجھو تے اوہتوں سبق وی سکھو۔ تے لے فیر تیار ہو جاؤ۔ کون کسے دا غم لیندا اے، ہر کوئی اپنا کم لیندا اے۔ کیوں جی چودھری صاحب؟ بالکل۔ تہانوں وی آؤن والی اے۔ حضرات، یہ بات یاد رکھیں، کون کسے دا غم لیندا اے، ہر کوئی اپنا کم لیندا اے۔ ہیں، کم ہووے تے نور محمد، نہ ہووے تے نورا، کوئی کسے دا یار بیلی نہیں جدوں کم ہو جاوے پورا۔ مطلبیاں توں جان بچا کے، ٹریا جا توں نیویں پا کے۔ ہر گل ہاسا مذاق نہیں ہوندی، کجھ ہاسے مذاق دے وچ وی سکھن والیاں تے سبق والیاں گلاں ہوندیاں نیں۔ تے جے بندہ اوہناں نوں پلے بنھ لوے تے اوہ کدے مار نہیں کھاندا۔ زندگی دے کسے موڑ تے اوہ گھاٹے چ سودا نہیں کرے گا۔ ایس لئی تسیں وی ناصر مدنی دی گل سنی اے، ہسے وی ہووو گے، پر ایہدے نال کوئی سکھنا وی ضروری اے۔ جداں لوک کہندے نیں نا کہ منافق نالوں کافر چنگا، منافق نالوں کافر چنگا۔ کافر دے تے پتہ ہوندا کہ یار اوہ بندہ نا کافر اے، تے منافق کول بہہ کے جڑاں وڈھدا وا۔ خدارا اپنے آلے دوالے، آسے پاسے، اپنے یار دوستاں دے وچ، رشتے داراں دے وچ وی بیٹھو تے سوچ سمجھ کے بیٹھو۔ دوغلا رشتے دار بھیڑا، غربت دی مار بھیڑی تے دھوکھے آلے سجن دی وی گل بھیڑی ہوندی اے، اوہتوں وی بچنا چاہیدا وا۔ جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔